اوئے ہوئے ہوئے، مذاق نہیں، سوہنے دن گزرن ڈئے نیں۔ کداں نہ گزرن، تسی ہو ای اتنے اچھے۔ انسان اچھا ہونا چاہیدا۔ ہاں، بالکل۔ شادیاں بھاویں 14 ای ہو جان۔ نہیں نہیں، تسی اک مہربانی کریا اے، ہن چوتھی شادی نہ کریا اے۔ اچھا۔ ہاں جی۔ بس ٹھیک اے، تہاڈے تناں تے بریک کر دینے آں۔ ہاں۔ بہت بہت شکریہ جی۔ بس۔ ہاں، تسی ہے ای اینے اچھے۔ ہاں، بس آپاں شادی دے نیڑے جانا ای نہیں۔ کہ غلط گل اے؟ اچھی گل اے۔ بہت اچھی گل اے۔ اچھا، میری گل سنو۔ ہاں۔ اج شام نوں روٹی نہیں پکانی تسی۔ کیوں؟ کل خیرات۔ اچھا۔ اوتھے جا وار کراں گے۔ خیرات تے کل اے تے شام نوں کچھ نہیں کھانا؟ گزارا کر لاں گے نا، میری سنو گل۔ اج رات بھکھ رکھ کے سوں جانا۔ ہاں، کل فیر چھٹی چنگی لاواں گے نا۔ کٹا بنیا ہوسی؟ کٹا نال چاول نیں۔ ہائے۔ نال تہانوں شاپر سٹا دیاں گا، ہفتہ پکڑنا اے، تینوں دس دیاں۔ شاپر؟ شاپر بھر لاں گے نا۔ او اچھا، اچھا۔ فیر پورا ہفتہ چل جائے گا۔ کھا وی لینی تے گھر وی لے آنی۔ ہاں، بابا، 8-10 دیگاں نیں نا، تے اک پلا بھر کے لے آواں گے۔ صحیح ہو گیا۔ دیہاڑے ٹکنے نیں، پیار دی زندگی ایویں ای گزردی اے۔ ہاں جی۔ کنڈیاں تے۔ تے فریج تے اپنی ہے نہیں۔ ہاں۔ ایہہ تے میں سوچیا ای نہیں۔ گلین میرے ذہن چ آ گیا۔ پلان۔ ایدھروں برف دا بلاک رکھنا۔ ہاں۔ ایدھروں برف دا بلاک۔ ایدھروں برف دا بلاک۔ ایہہ تے زبردست ہو گیا۔ درمیان دے ولاؤ رکھ دیاں گے۔ چاول۔ پلاؤ۔ آہو، ایہناں درمیان چ رکھ دیاں گے، ہاں، تاکہ خراب نہ ہون گے۔ گل سنو میری۔ تے ہفتے چ اپنی کنی برف لگ جائے گی؟ چاروں طرف کولنگ ہوندی رہسی۔ برف کنی لگ جائے گی ہفتے دے وچ اپنی؟ 10,000 دی لگ جائے گی۔ 10,000 دی۔ فیر وی آپاں نقصان تے کوئی نہیں۔ کوئی نہیں۔ کوئی نہیں، کوئی نہیں، نقصان کوئی نہیں۔ نال انج نا۔ کھانا وی تاں ہے۔ آپاں رکھاں گے برف دے بلاک اتے۔ اچھا۔ تھلے رکھاں گے پانی والے ٹب۔ ہاں۔ پانی پیندے رہاں گے ٹھنڈا۔ کیا بات ہے، زبردست ہو گیا۔ ہیں؟ کیا آئیڈیا آیا تیرے ذہن وچ، واہ واہ، میں صدقے جاواں۔ ایویں نہیں تن شادیاں کڑکائیاں۔ تے تسی، نمبر میں دتا ہویا واہ واہ بندیاں نوں۔ نمبر کیندا؟ کوئی شادی ہووے، خوشی ہووے، خیرات ہووے، آپاں نوں فون کرن گے۔ اچھا۔ ہاں، تے جدوں شادی ہووے نا کسے دی، اوتھے تسی ترکڑا رہنا۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہے۔ اودوں جیویں فوجاں بارڈر ٹپدیاں نا، اوویں آپاں تمبواں دے تھلوں لنگھ کے نا۔ ہاں، اٹیک، کھانے دے اُتے جا کے اٹیک کرنا اے۔ اٹیک۔ میں پتہ کی کراں گا؟ ہاں۔ میں پانی پیان، تسی عورتاں دے وچ انتظامیہ بن جانا۔ ایویں گیٹاں نوں جاواں گا، جگ پانی دا چک لینا۔ ہاں۔ تے پانی نہیں، کوئی پانی تے نہیں، اوتھے جگ، جتھے جگہ لبھے نا بہن دی، جگ اوتھے رکھ دینا۔ وی رشتے دار بن کے وچ وڑ جانا۔ ہاں، نیندر سلام دے رو تمبو دے تھلوں۔ ٹھیک ہو گیا؟ ہاں۔ چلو ہن چلیے، واہوا ٹائم ہو گیا۔ ہاں۔ گھر ای جا کے سنبھالیے کوئی، ہن آپاں ایتھے باہر ای بیٹھا رہیا۔ آئیو اوئے۔ ایہہ میرا گلین ہن ذہن چ رکھنا جی۔ ہاں، پلان۔ چلو، چلو، آئیو۔ سونیا، مینوں اک گل دسو۔ ایہہ پوری زندگی آپاں خیرات تے شادی تے برات تے ولیمیاں توں ای روٹی کھاندی رہنا اے؟ اوہی تے میں سوچ رہی آں، ایہہ بندہ آپاں نوں چگل بنائی کھلوتا اے۔ ساری زندگی ہو گئی اے لوکاں دے اگوں منگ منگ تے۔ آپاں دی سہیلیاں ای اوتھے آندیاں نیں شادی تے، جس ٹائم آپاں جا کے جگ چا کے پانی پینے، "پانی پی لو، پانی پی لو۔" اوہ کیڑیاں کیڑیاں بے عزتی کریندیاں جا کے، مینوں تاں نری شرم آندی اے۔ فیر ساریاں چھڈ۔ ویکھ تے سہی حالت کی ہوئی پئی اپنی، گھر کوئی نہ سبزی نہ کچھ، کوئی چنگی ہانڈی پکا نہیں دیندا۔ منہ ہو گیا وچاری دا، مینوں تے انج لگدا ہن نشتر جاون دے قابل ہو گئی اے۔ اک گھر شادی تے جتھے وی خیرات لے کے آنا، 8-8 دن یار اوہی کھانا اے۔ چل بھینے، توں تے کوئی ٹھیک ای ودی آں، اسی تاں انج ہوئیاں ودیاں جیویں چھپکلیاں ہون۔ میں وی تہاڈے نال ای آں۔ ساریاں چھڈو، ہن ایہہ دسو اگے واسطے سوچو کی کرنا اے۔ اس بندے ساری زندگی آپاں نوں کچھ وی نہیں دتا۔ دو دو دن آپاں بھکھیاں رہنیاں۔ ہاں۔ ہفتہ ہفتہ ای ہو جاندا اے، خیرات تے جاونا، خیرات تے جاونا۔ تے خیرات جدوں ہے، اودوں ہے، اس توں پہلے بھکھیاں ودیاں رہیے۔ لے کے پلوں دال وی نہیں دیندا۔ دال وی۔ اج تک اس گھر سبزی نہیں لیان کے دتی آپاں نوں۔ آپاں ایتھے رہندیاں ای نہیں، میں تے آہنی آں، آپاں نا کدے وگ جانیاں۔ ایداں ہی کرنا پئے گا۔ ہاں، اپنی اپنی مرضی کرنے تے ایتھوں نکل جانے۔ ہاں جی۔ شادی کر کے آپاں پھس گئیاں۔ اوس ٹائم تے بڑا آہندا، میں امیر آں، امیر آں۔ میں تاں فدا ہو گئی۔ میں آکھیا چلو گڈیاں تے بنگلے تے بڑیاں موجاں، عیش ہوسی۔ ایتھے آ کے پتہ لگیا اگاں دوویں دے بوہے دے اگوں، ایتھے سانوں روٹی دیوو تے سالن دیوو، مسلنی ریت۔ اوہی نا یار، 8-8 دن سانوں اوہی کھانا ترکیا کھواندا خراب۔ نہ کوئی سبزی، نہ کوئی ہانڈی، نہ کوئی دال، کچھ وی نہیں یار۔ کی اے؟ چلیے آپاں، اپنی مرضی کرو۔ میں تاں ایہی سوچیا، آپاں نا کدے لگیاں جانیاں ہیں۔ چلو آ جاؤ۔ ایہہ صحیح اے۔ مزید کچھ سوچنی آ، آ جاؤ۔ بڑے کچے نال پھس گئی ایں، تینوں عیش کریسی چنگی نال۔ چل، چل۔ او، ایہہ تے آپ ہی جاندا ودا اے۔ ویکھیں، چس ہوسن، عیش ہوسن۔ آ جا ثنا، آپاں ایتھے رہنا ہی نہیں، آپاں نوں کیویں لبھے گا؟ آپاں سدھا مری۔ آ جا۔ وڈا انج انج کر کے جا رہے ایں توں۔ کی ہویا؟ تن شادیاں کیتیاں نیں، کوئی پتہ اے بیویاں تیرے کتھے نیں؟ سارے سڑدے نیں، تن شادیاں کیتیاں نیں۔ او سڑدے مردے نہیں، پانی پا اوہندے، ڈب کے مر جا۔ ہویا کی اے؟ تیری ایہہ بیگماں تنے نس گئیاں نیں۔ تنے نس گئیاں نیں؟ ہاں جی، تنے کٹھیاں۔ گھر چھڈ کے چلیاں گئیاں، پکی گل اے؟ پکی گل اے۔ چلو کوئی گل نہیں۔ ہاں۔ رکھے دا ناں نکلے گا۔ کی کہیں گے لوک؟ رکھے دا ناں بڑا اچا ہونا۔ او کیویں؟ بھلا کی ہونا اے؟ کی ہونا؟ جیہڑی گلی چوں لنگھنا اے نا، ہاں، انہاں تناں نے۔ انہاں ایہہ کہنا اے کہ رکھے دیاں تن بیگماں نس گئیاں نیں۔ ناں کیہدا بنے گا؟ تیرا۔ ہیں؟ تیرا ناں۔ بیگماں توں میں ویسے ہی تنگ ہیگا سی۔ اچھا۔ میں تے انہاں نوں خیراتاں ہی کھوائیاں نیں۔ اچھا۔ اس توں بعد شادیاں، کسے بلانا نہ، ایویں چلا جانا۔ ڈھینگی۔ ڈھینگی۔ او چلیاں گئیاں نا، ہاں۔ او اپنا سر لے گئیاں۔ رکھے دا ناں اج نکلے ہی نکلے۔ بلے۔ ہر چلھے تے ہر گھر کی مقال ہونی اے؟ رکھے دی بیگم، رکھے دی بیگم۔ رکھے دیاں۔ او بیگماں، بیگماں۔ رکھے دیاں بیگماں تنے گئیاں۔ گئیاں۔